اپنے خلیل پاک فرمایا فَإِنَّ اللَّهَ يَأْتِي بِالشَّمْسِ مِنَ الْمَشْرِقِ، میرا او رب ہے بیا، میرا او اللہ، او میرا معبود تے مسجود خدا ہے کہ جڑا مشرق والی زید کو سورج طلوع کر دے۔ اگر تو اپنے آپ کو خدا ہی دعویٰ کرنا، خدا کہنے والا ذرا کر کے دکھانا ہے کم، سورج آج ایڈو کٹ کے دکھا، ہاں حی علی الفلاح۔ ایک دور ایسا آیا حضرت سیدنا علی المرتضیٰ دی اثر دی نماز قضا ہو رہی ہے، اللہ پر سرکار دی گودی مبارک ہے، سونے علی پاک دا سر مبارک ہے، میرے نبی دا سر مبارک ہے بھی، سونے علی دی گودی سرکار آرام فرما رہے ہیں۔ نبی دے غلاموں توجہ فرماؤ، سرکار مدینہ رحمت والے نبی علیہ السلام آرام فرما رہے ہیں، سونے علی دی اکھیں جو اثر چل گیا کیونکہ اندے سورج وال ویکھدے ہیں، ایڈو سرکار دے چہرے وال ویکھدے ہیں، اللہ اکبر، نبی دے غلاموں سورج تو غروب ہو گیا، سونے علی پاک ذہن خیال کر رہے ہیں اگر اے دیدہ قضا ہونی ہے تو والا ادا نہیں ہونی ہے، نماز قضا ہو کے نماز رہ گئی تو والا قضا بھی پڑھی جا سکتی ہے، اللہ اکبر۔ ہن سرکار دے رخساراں دے اوتے نبی دے غلام سونے علی پاک جب تر چلے، میرے نبی دی آنکھ مبارک کھلی، مجھے علی خیر ہوئے، سونے نماز سورج غروب ہو گئی، میرے نبی فرمایا نہیں دسا ادا پڑھنا یا قضا پڑھنا، سبحان اللہ، ادا پڑھنا یا قضا پڑھنا ہے، سونے قضا تو پڑھ لوں گا، قضا ہی پڑھ لیکن میں ادا پڑھنا چاہنا، سونے نبی نے اشارہ فرمایا، سونے نبی نے اشارہ فرمایا، 70,000 فرشتیاں دی ڈیوٹی ہے سویرے سورج طلوع کرنا اور 70,000 فرشتیاں دی ڈیوٹی ہے غروب کرنا لے جانا، اور نبی دے غلام سرکار نے اشارہ کیتا، 70,000 فرشتے دی طاقت گھٹ گئی ہے، نبی دی انگلی مبارک دے ناخن مبارک پورے مبارک دی طاقت بڑھ گئی ہے، اور اللہ نے فرمایا سورج اے 70,000 فرشتے ہو ٹھیک ہے میں منے نا میری تقدیر ہے، اللہ اوپر رب فرمایا نہیں آج میری تقدیر والا نہ دیکھو، آج میرے محبوب دے اشارے والا دیکھو، سبحان اللہ۔ تو نبی دے غلام اللہ نے فرمایا جبرائیل جا میرے خلیل کو، اگر نمرود بے ایمان آ کے نا بھائی سورج جو تو میں کڑے نا تیرا رب سچے تو کٹ کے دکھا، پر مجھے نہیں ہونا بس تو اشارہ کرے میں رب تاری خاطر تقدیر ہم بدل دینا، اپنے محبوب کی خاطر میں تو تقدیر تبدیل کر دینا۔ حضرت جبرائیل علیہ السلام علماء کرام فرماتے ہیں کہ 4 مرتبہ اپنی پوری طاقت دے نال پوری قوت دے نال زمین دے اوتے تشریف لائے ہیں، کتنی مرتبہ؟ 4 مرتبہ۔ فرمایا ایک وقت وہ آئی جس وقت حضرت سیدنا ابراہیم خلیل اللہ علیہ السلام آگ دے اندر جا رہے ہیں، اللہ پر نمرودیاں نے ابراہیم خلیل اللہ کو آگ دی طرف بھیج چھوڑیا، روانہ کر چھوڑیا، آگ دی طرف جا رہے ہیں، رستے کوئی چیز روکنے والی تو نہیں جڑا تلو آ کے جھل لوے یا روک لوے یا جڑے پیچھے واپس ہٹا لوے، نہیں کوئی چیز روکنے والی کوئی نہیں۔ حضرت سیدنا ابراہیم خلیل اللہ علیہ السلام آگ دی طرف جا رہے ہیں، رب نے فرمایا جبرائیل سدرت پہ بیٹھے، رب نے فرمایا جبرائیل جلدی جا، میرا خلیل اجے آگے جب پہنچے نا پہلے جا کے میرا اعلان سنا دے، یا نار کونی برداً و سلاما علی ابراہیم، اے نار اے خبردار ٹھنڈی ہو جا، ٹھنڈی ہو جا، سلامتی والی ہو جا، ایسی سلامتی والی بن کہ نہ سونے خلیل آگ دی تپش محسوس ہوئے تے نہ زیادہ ٹھنڈی بن کے سونے خلیل ٹھنڈک محسوس زیادہ ہوئے، فرمایا سلامتی والی بن جا۔ جبرائیل پاک فرماتے ہیں کہ میں اس وقت میری پوری طاقت لگی، اجے خلیل پاک آگ دی تہ تے نہ پہنچیا تے میں پہلے آ کے آگ میں اپنا رب دا پیغام سنا چھوڑیا، اللہ پر پہلی مرتبہ۔ آپ دوسری مرتبہ فرماتے ہیں کہ جس وقت سیدنا ابراہیم خلیل اللہ پاک نے اپنے بیٹے نو راہ دیتا ہے، اللہ پر ہتھاں تے اکھاں تے پٹیاں بھی بدھی گئیاں، اپنے بیٹے دے گل مبارک تے گردن مبارک تے چھری چلاون واسطے تیار ہو گئے، چھری ہاتھ دے اندر آ گئی، حضرت اسماعیل پاک لیٹ گئے، لمبے ہو گئے نبی دے غلاموں، ہن چھری آ رہی ہے، دیکھو نا جی درمیان ایک دمبا ذبح کرنا جانور ذبح کرنا، چھری آندے ہیں کتنی دیر لگنی ہے، کتنی دیر لگنی ہے۔ اس وقت اللہ نے فرمایا جبرائیل، سونے خلیل پاک زمین تے بیٹھ کے اپنے بیٹے دی گردن تے چھری چلاون واسطے تیار ہو گئے، چھری ہاتھ دے اندر آندی پئی ہے، نبی دے غلاموں قریب آندی جا رہی ہے، لیکن اللہ نے فرمایا جبرائیل جی مولا حکم ہوئے، زمین تے نہیں، پہلے آسمان تے نہیں، دوسرے 7 آسمان تلے
اتنے سدرا تو زمین تو آسمان تو نہیں 500 سال کا سفر، اور دوسرے آسمان تک 500 سال کا سفر، تیسرے آسمان 4 5 6 7 آسمان تو نہیں 500 سال کا سفر ہے پیا، بعد سدرا تو نہیں 500 سال کا سفر تے جبرائیل سدرا تے بیٹھے۔ اللہ فرمایا جبرائیل جی رب جلیل حکم ہوئے، رب نے فرمایا او ویکھ میرا خلیل آج اپنے بیٹے دی گردن تے چھری چلاون واسطے تیار ہو گئی ہے، چھری ہاتھ دے اندر پہنچ گئی ہے، چھری گردن دی طرف جا رہی ہے، مولا حکم ہوئے، رب نے فرمایا اجے اسماعیل پاک دی گردن تے چھری پہنچے نا تو جنت جو جنتی دمبا لائے کے اسماعیل دی جگہ تے دمبا رکھ کے اللہ پر اسماعیل اس جگہ تو ہٹا۔ جبرائیل پاک فرماندے کہ میں انہیں کیتا اس وقت میری مکمل طاقت خرچ ہوئی، مکمل طاقت نال اجے جو گردن تے چھری پہنچی نہ آئی سونا جبرائیل جنت جو دمبا لائے کے پہلے حاضر ہو گیا کہ سبحان اللہ۔ دو جائیں تھے اور تیسری جگہ تھے فرمایا کہ جس وقت حضرت سیدنا یوسف علیہ السلام انہوں نے بھراما نے اپنے بھائی نو رسی دے نال بدھیا تے کنویں دی طرف روانہ کیتا، رسی کٹ چھوڑی یوسف علیہ السلام کنارے تو پانی دی طرف جا رہے ہیں، پانی دی تہہ دی طرف، یار چوکی دیر لگنی آئی بھئی کنارے تو زمین دی طرف پانی دی طرف چوکی دیر لگنی ہے، زیادہ سے زیادہ 2 منٹ لگ ہوئی تھے، 1 منٹ 3 منٹ لگ ہوئی تھے، 5 منٹ لگ ہوئی تھے۔ اللہ نے فرمایا جبرائیل جی رب جلیل میرا یوسف اجے پانی دی تہہ تے نہ پہنچے تو پہلے جنت تے جلدی تخت لے کے پہنچ جا۔ ہن حضرت سیدنا جبرائیل فرماتے میں سدرا تے حامی دوڑ لائی، سپیڈ ماری، اللہ اکبر، نبی دے غلام جنت تے جنتی تخت لیا، اجے یوسف علیہ السلام پانی دی تہہ تے پہنچے کوئی نہ تو میں جنتی تخت لے کے پہلے پہنچ گیا۔ ہائے ہائے آپ سبحان اللہ، جنتی تخت لے کے جبرائیل امین پہلے پہنچ گئے۔ حضرت سیدنا یوسف علیہ السلام نبی دے غلام اس جنتی تخت بٹھایا۔ چوتھی مرتبہ حضرت جبرائیل امین پاک فرماندے ہیں غزوہ احد دے اندر جنہوں میرے محبوب دے دند مبارک شہید ہوئے اور لباں دے وچوں خون مبارک جاری ہویا، توجہ خون مبارک جاری ہویا نا تو زمین دا قطرہ سرکار دے لبہ مبارک دے وچوں روانہ ہویا تے زمین دی طرف جا رہی ہے، زمین دی طرف اندازہ لاؤ پتہ کھڑو تے یارو زمین دے اوتے جانے جا رہا کتنی دیر لگنی ہے۔ اللہ نے فرمایا جبرائیل جی رب جلیل فرمایا دیکھ میرے محبوب دے دنداں دے وچوں خون دا قطرے نکل کے زمین دی طرف جا رہے ہیں، تے اگر محبوب دے دنداں مبارک دے خون دا قطرہ زمین تے پہنچ گیا زمین سڑ کے سواہ ہو گئی سی، راکھ ہو گئی سی، اس واسطے زمین دے اوتے میرے محبوب دے دنداں مبارک دا اللہ اکبر دندان مبارک دا خون دا قطرہ زمین تے نہ جاوے۔ جبرائیل پاک فرماندے نے کہ میں سدرا تے بیٹھا ہاں میں تے تو زبیٹ ماریے اجے محبوب دے دندان مبارک دے خون دا قطرہ زمین تے نہیں پہنچے، میں اپنے پراں تے جا کے آکھو یار سبحان اللہ، جا کے خون مبارک دے قطرے لائے لے تو نبی دے غلام اندازہ لاؤ جبرائیل کون ہے میرے محبوب دے در دا خادم ہے پیا، ہائے ہائے محبوب دے در دا خادم ہے پیا، میرے محبوب دے در دا اللہ اکبر نبی دے غلام ہے پیا، جس آقا دے غلام دی یار اتنی طاقت ہے بھائی کہ پلک جھپکن تو پہلے سدرا تو آ کے زمین تے آ ویں دن سیدنا یوسف علیہ السلام نے تخت لے لیں دن، سیدنا اسماعیل ذبیح اللہ دی جگہ تے دمبا بھی رکھ چھوڑے دن، حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام اگے تو بچا لیں دن، اے میاں میرے محبوب دے دندان مبارک دے خون دا قطرہ زمین تے نہیں جاون دیں دے، اللہ پر اپنے کول لے لیں دن۔ یارو جس محبوب دے غلام دی شان اتنی طاقت اتنی ہے بھائی، اور اس غلام دے آقا دی طاقت دا کیا کہنا اسی، اللہ اکبر، اندازہ تے لاؤ نا۔